پنجاب دی جیہڑی زبان ہے، اوہ ساڈی ماں جائی زبان ہے۔ ہاں۔ ساڈی پیدائشی زبان ہے۔ اصل مقصد ول اسی اتھے حاضر ہونے آں۔ اصل مقصد ہے کہ ساڈی ماں جیہدے بطن چوں اسی پیدا ہوئے آں، جیہدے شکم چوں اسی پیدا ہوئے آں، جیہدی وراثت ہے اسی، کہ ساڈے پنجاب کلچر نوں پاکستانی قوم فروغ دیوے۔ پاکستانی قوم توں مراد اوہ بچے بچیاں جیہڑے پنجابی بولدے نیں، ساڈے سکولاں دے وچ وی ایہہ لٹریچر پیش کیتے جان، ایہناں دے نصاب دے وچ، جیہنوں اسی نصاب کہندے آں، جس طرح انگلش، اسلامیات، اردو، سائنس، جغرافیہ، معاشرتی علوم اور تاریخی گلاں۔ اس طرح ساڈی اک بہت وڈی تاریخ ہے کہ پنجاب ہی اجڑیا سی سن 1947 چ۔ ہائے ہائے۔ میری والدہ ماجدہ فرماندے نیں کہ جس ویلے اسی انڈیا توں دھکے ٹھیڈے، اسی بیلونگ بلونگ کوئی نہیں کیتا۔ اسی تے دھکے ٹھیڈے کھاندے کھاندے جس ویلے قصور آئے آں تے قصور پہنچے آں تے ہندوآں نے تے ایہناں نے، سکھاں نے ساڈے تے حملہ کر دتا۔ بلماں، چھبیاں، نیزیاں دے نال، بندوقاں نال، اودوں اک نال ای بندوق ہوندی سی۔ سو اسی قصور پہنچن توں بعد اک بچہ ریت چ دفن کر دتا۔ اوہ میری نال دی سہیلی کہندی، میں تے اپنا پتر ریت چ دفن کر آئی آں، کتے ایہہ نہ مار دین، جے اللہ نہیں مردا تے مر جائے۔ میں نہیں چاہندی کہ میریاں اکھاں دے سامنے اوہنوں ذبح کیتا جائے۔ لہٰذا اس واسطے میں اوہنوں ریت دی ٹبے دے وچ دفن کر آئی۔ میری ماں نے اوہدے اگے ہتھ جوڑے کہ بھین جی، مینوں نال لے کے چلو۔ میری والدہ نوں اوہ نال لے گئی، اس ریت دے ٹبے چوں اس بچے نوں کڈھیا۔ اللہ تبارک تعالیٰ نے اوہنوں صحیح سلامت لیاندا۔ اوہ نلکے لگے ہوندے سی اوتھے گیڑن والے ٹیشن تے، اوہ گول چکی والے، ایں راؤنڈ اباؤٹ۔ ایہہ تہاڈے جمن توں پتر پہلاں دیاں گلاں نیں، عابد ضیاء صاحب۔ جی، جی۔ اوہدے تے اس بچے نوں نوایا۔ کنیاں قربانیاں دتیاں نیں یار، اسی توبہ والا مقام ہے سن 47 دے وچ جو اسی کیتا۔ مگر ساڈے جدائے جی، جیا جنت، بچے، وڈے، چھوٹے، نکے، وڈے، ساڈے زمیناں، ڈنگر، پشو، جیہنوں اسی پنجابی چ پشو کہندے آں، ڈنگراں نوں، مجھاں، وچھے، کٹے، کٹیاں، سب کجھ چھڈ کے اسی آ۔